اگلا فائدہ میرے پیغمبر تے درود پڑھیا اللہ تعالی اپنے اس بندے نو سلام پیش کر دینے۔ اللہ اکبر۔ آئیے میں کہنا چاہاں گا اور لوگو آج ہر بندہ نمازاں پڑھدا روزے رکھدا لیکن سب تو بڑی دل دے اندر ایک خواہش ہے نا، اے کائنات دے ربا کل قیامت دا دن ہوئے اللہ میں ساتھ اپنے بابا و اجداد دا نہیں منگدا، میں اپنے وڈے وڈیریاں دا نہیں منگدا، اللہ قیامت والے دن مینو ساتھ محمد الرسول اللہ دا عطا فرما صلی اللہ علیہ وسلم۔ ہر بندے دی خواہش ہے نا کہ یار مینو کتے اللہ دے پیغمبر دا ساتھ مل جائے، اللہ دے پیغمبر دا پڑوس مل جائے، بلکہ اے تے خواہش کنی بڑی ہے۔ اللہ اکبر۔ صحابہ کرام دے اندر خواہش کتنی سی، اللہ اکبر۔ سیدنا ربیعہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے صحابی نے اللہ دے پیغمبر دی بڑی خدمت کر دینے۔ اللہ اکبر۔ ایک دن اللہ دے پیغمبر نا خوش ہو کے کہندے ربیعہ تو بڑی میری خدمت کردا ہے، چل منگ کی منگنا چاہنا میں تینوں رب کو لے کے دے دینا۔ اللہ اکبر۔ میں قربان جاواں سیدنا ربیعہ دے شوق تو، سیدنا ربیعہ دے ذوق تو۔ اللہ اکبر۔ اے نہیں آکھیا اللہ دے پیغمبر میری عزت ود جائے میرا ماں۔ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن
إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما أما بعد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني فهما محمد مصطفیٰ کہیے یا احمد مجتبیٰ کہیے محمد مصطفیٰ کہیے یا احمد مجتبیٰ کہیے خدا کے بعد بس وہ ہے تو پھر اس کے بعد کیا کہیے اور جب ان کا ذکر ہو دنیا سراپا گوش بن جائے جب ان کا نام آئے تو مرحبا صلی اللہ کہیے اور شریعت میں تو ثابت ہے شریعت میں تو ثابت ہے کہ خاتم الانبیاء کہیے ارے محبت کا تقاضا ہے کہ محبوب خدا کہیے ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے درود و سلام آقا کائنات سید الانبیاء شافع روز جزا محبوب خدا خاتم الانبیاء فاطمہ دے بابا حسن و حسین دے نانا علی المرتضیٰ دے آقا بلال دے مولا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی بابرکت ذات دے واسطے رحمت بخشش مغفرت دی دعا صحابہ کرام اہل بیت تابعین اعظام تبع تابعین اعظام محدثین کرام اولیاء کرام اور بزرگان دین دے واسطے خاص ہے حضرات زی وقار اللہ جل شانہ دی ذات دا بڑا ہی فضل و کرم ہے کہ جس خالق و مالک دی توفیق خاص نال اس دے گھر دے اندر جمع ہوئے ہیں دعا ہے کہ اللہ تعالیٰ ساڈا آنا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے حضرات نبی پاک جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ساڑھے نبی رسول پیغمبر نے اللہ دے پیغمبر علیہ السلام ساڑھے واسطے باعث عزت باعث احترام والی ہستی ہے اور تمام کائنات دے اتے تمام مومنہ تے میرے پیغمبر علیہ السلام دے حقوق نے ساڑیاں کچھ ذمہ داریاں نے جڑیاں اسی اپنے پیغمبر دے حوالے دے نال ادا کرنیاں نے اونا دے اندروں پہلی ذمہ داری یہ ہے
کہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات تے ایمان لے کر کے آنا یہ تمام کائنات دے واسطے اللہ دا اعلان ہے۔ اللہ رب العزت نے تمام کائنات میں اس چیز دا دس دیتا، لوگو اللہ تے اللہ دے رسول تے ایمان لے کر کے آؤ۔ اس تو بعد میرے پیغمبر علیہ السلام دے دا ادب کرنا، انہاں دا احترام کرنا، انہاں دی عزت کرنا، انہاں دی توقیر کرنا، یہ بھی ساڈی ذمہ داری ہے۔ اور اس تے نال نال سب تو اہم ذمہ داری ساڈی اپنے پیغمبر علیہ السلام دی اطاعت کرنا، آپ دی فرما برداری کرنا، اور نبی علیہ السلام دی ذات پاک تے درود پڑھنا۔ حضرات، میں آج دے جمعۃ المبارک دے خطبے دے اندر اپنے پیغمبر علیہ السلام دا وہ حق بیان کرنا چاہواں گا جس حق نو میں ادا نہیں کیتا، میرے آباء و اجداد نے نہیں، مومنہ مسلمانہ نے نہیں، جس حق نو دنیا دے نیکوکاراں ولیاں پیراں پیغمبراں نہیں، بلکہ جس حق نو اللہ نے ادا کیتا ہے، اللہ دے فرشتیاں نے ادا کیتا ہے۔ اللہ اکبر۔ میرے پیغمبر علیہ السلام دی ذات و ذات جنہ تے درود پاک اللہ تبارک و تعالی فرماندے میں پڑھدا، میرے ملائکہ پڑھ دینے۔ اللہ اکبر۔ آئیے حضرات، کیا فضیلت ہے، کیا عظمت ہے میرے پیغمبر علیہ السلام دی ذات پاک تے درود و سلام پڑھن دی، کیا شان ہے۔ میں تے کہاں گا اور لوگو درود پڑھیاں میرے پیغمبر علیہ السلام دی شان دے اندر کمی اضافہ تے بعد دی گل لے، میرے پیغمبر تے درود پڑھن والا پہلے ہی عزتاں پا جاندا ہے۔ اللہ اکبر۔ نبی تے درود پڑھیاں مومناں نو عزتاں مل دیاں نے، مسلماناں نو شاناں مل دیاں نے، کیوں؟ اے عمل ہی بڑا پیارا ہے۔ آئیے اللہ تبارک و تعالی قرآن پاک دے اندر کی بیان کر رہے نے۔ میری دعا ہے کہ اللہ تعالی مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ الہ العالمین نے فرمایا، پروردگار عالم دا قرآن فرمایا، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ اکبر، سبحان اللہ۔ اللہ تبارک و تعالی میرے پیغمبر علیہ السلام دی ذات بابرکت دے بارے، میرے پیغمبر علیہ السلام دی شخصیت تے درود پڑھن دے بارے اعلان کر رہے نے۔ فرمایا، ان اللہ و ملائکتہ، کائنات لوگو میں دنیا کائنات دا رب، دنیا کائنات دا خالق، دنیا کائنات دا مالک، میں توانو حکم دینا، لوگو نمازاں پڑھیا کرو، لوگو روزے رکھیا کرو، کائنات دے لوگو صلہ رحمی کرو، اے مومنو اسلام اندر داخل ہو جاؤ۔ اللہ اکبر۔ حضرات، قانون ہے، دستور ہے، اصول ہے، اللہ تبارک و تعالی دا ساری کائنات دا رب نا، تے اللہ تعالی دنیا والیاں نو کوئی کم کرن دا حکم دیندے نے تے مخاطب کر کے کہندے نے، یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ، لوگو اسلام اندر داخل ہو جاؤ۔ اللہ تعالی عمل دی واریاں دی کہندے نے،
اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ، لوگوں نماز پر نمازاں قائم کرو نا، نمازاں قائم کرو تے زکاتاں ادا کرو۔ کائنات دے لوگو یا ایھا الذین آمنو، اے ایمان والیو شیطان تو بچ جاؤ، رحمان والا جاؤ۔ اے ایمان والیو روزے رکھو نا، اللہ اکبر۔ اور لوگو اصول بنیا جیڑا بھی عمل ہے اللہ تعالیٰ آسمان تو آرڈر کر دینے تے لوگاں نو کر دینے۔ آؤ لوگو انہا عملان دے اندر ایک عمل ایسا ہے نا، ایک کم ایسا ہے نا، ایک ڈیوٹی ایسی ہے نا جنہوں کرن واسطے اللہ تعالیٰ نے اے نہیں کیا اے مومنو تسی کرو، اے کائنات دے لوگو تسی کرو، اے دنیا جہان دے لوگو تسی کرو۔ نہیں نہیں نہیں، اللہ تعالیٰ نے اصول بدل کے فرمایا ان اللہ وملائکتہ یصلون علی النبی۔ کائنات دے لوگو اس تو پہلے جتنے بھی عمل آئے نے میں رب کہنا تسی کرو توانو جنت دے مانگا۔ ہون میں اپنے پیغمبر تے درود والا عمل دسن لگا۔ اے کائنات دے لوگو سب تو پہلے میں خود رب کہنا ان اللہ، میں رب اپنے پیغمبر تے درود پڑھدا، اپنے فرشتیاں کو درود پڑھوانا۔ اے لوگو اے عمل میں پہلے خود کر رہا پھر توانو حکم دے رہا۔ اللہ اکبر سبحان اللہ۔ لیکن فرق کیا ہے، معنی کیا ہے؟ اللہ تعالیٰ دا درود پڑھنا، فرشتیاں دا درود پڑھنا اور لوگاں دا درود پڑھنا، انہاں دے اندر فرق یہ ہے کہ جڑے بندے درود پڑھ دینے یہ اللہ کو دعا کر دینے اے اللہ ساڑھے پاک نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے رحمتاں برسا، اللہ اپنی رحمت فرما۔ اور جڑے فرشتے درود پڑھ دینے، فرشتے بھی دعا کر دینے، میرے پیغمبر دے درجات دی بلندی دی دعا کر دینے۔ تے اللہ دا درود پڑھنا ہے کہ اللہ تعالیٰ میرے پیغمبر تے رحمتاں دیاں برکھاں نازل فرمان دینے، اللہ تعالیٰ میرے پیغمبر دے درجات بلند کر دینے۔ اے معنی ہے میرے پیغمبر تے مومنہ فرشتیاں اور اللہ دی ذات دا درود پڑھنا۔ اللہ اکبر۔ آئیے حضرات زی وقار آج میرے پیغمبر دا اے حق اسی دیکھئے کتنا فضیلت والا ہے، کتنی عظمت والا ہے تے اسی کس طرح ادا کرتے ہیں۔ آئیے اللہ دا قرآن ہے، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام دے سینہ پاک تے اترنے والے قرآن پاک دے اندر اللہ تعالی نے واضح کر دیتا، فرمایا یا ایھا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما۔ اللہ اکبر سبحان اللہ۔ حضرات توجہ کرنا، غور کرنا، اللہ تعالیٰ بڑی محبت دے نال بڑے پیار دے نال لوگاں نو حکم دیتا ہے نا صلو علیہ، لوگو میرے پیغمبر تے صلو، میرے پیغمبر تے درود پڑھو نا، میرے محبوب تے درود پڑھیا کرو نا۔ کائنات دے لوگو کتنا فضیلت والا عمل ہے نا، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے صحابی سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، فرمان دینے اللہ دے پیغمبر نے فرمایا من صلی علیہ صلاةً واحدہ صلی اللہ علیہ بہا عشرہ۔ کائنات لوگو جیڑا بندہ جیڑا
مومن مسلمان نا اللہ دے پیغمبر علیہ السلام دا دیوانہ میرے پیغمبر دا پروانہ میرے پیغمبر دی یاد دے اندر میرے پیغمبر دی محبت دے اندر آ کر کے ایک مرتبہ کہندا ہے نا اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید جیڑا بندہ اے درود پاک اللہ دے پیغمبر تے ایک مرتبہ پڑھ لیندہ ہے میرے پیغمبر نے فرمایا صلی اللہ علیہ بہا عشرہ اللہ تعالی ادا ایک وراندا درود پڑھیا اتنا پسند کر دینے آسمان تو اللہ 10 رحمتاں دا نزول کر دینے اللہ اکبر سبحان اللہ آؤ لوگو درود پاک والا جاؤ اللہ دے پیغمبر دی محبت دے اندر میرے پیغمبر دی عقیدت دے اندر میں تے کہنا چاہواں گا او یارا تو طرح طرح دیاں نعتاں نغمے ترانے نا بھی گاویں میرے پیغمبر دی ذات دے بارے نعرے بھی نہ لگاویں اکیلا درود ہی پڑھدا جاویں کل قیامت والے دن اللہ تینو پیغمبر دا ساتھ عطا فرمان گے اللہ اکبر سبحان اللہ حضرات توجہ کرنا غور کرنا میرے پاک پیغمبر علیہ السلام تے درود میرے پیغمبر دی ذات تے درود کتنی عظمت والا کتنی شان والا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام نے فرمایا روایت جامع ترمذی دیئے نا میرے پیغمبر علیہ السلام فرماندے نے کائنات دے لوگو جیڑا بندہ میرے تے درود پڑھدا ایک مرتبہ درود پڑھدا ہے نا اللہ اکبر کتنی عظمت کتنی فضیلت ہے نا اللہ صلت علیہ ملائکہ اللہ اکبر فرمایا لوگو ایک مرتبہ تسی پڑھ دے ہو تو آڑے درود پڑھن دی وجہ کر کے اللہ تعالیٰ دے ملائکہ اللہ دے فرشتے جڑے نے آسمان دے ملائکہ رب دے سامنے ہاتھ اٹھا کے ایسے بندے واسطے اتنی دیر تک دعائی کر دے رہ جاندے نے جدوں تک وہ درود پڑھدا رہندا اللہ اکبر سبحان اللہ آؤ لوگو میرے پیغمبر تے درود جناب محمد صلی اللہ علیہ وسلم اور لوگو میں تے محبت دا پیغام دے مانگا الفت دا پیغام دے مانگا پیار دا اعلان کرانگا اور لوگو مت سوچو لوگ ساڑے پیغمبر دے بارے باتاں پہ کر دینے مت سوچو لوگ ساڑے پیغمبر دی توہین کر دینے اور لوگو میرے پیغمبر دی ذات تے او ذات نا جدی عظمتی اللہ تعالیٰ نے اتنی بلند کر دیتی ہے نا جڑا نا بھی لوے گا اللہ انہوں عزتاں عطا کرے گا اللہ اکبر میرے پیغمبر دا نا لیاں بھی عزتاں مل دیاں میرے پیغمبر تے درود پڑھیاں بھی عزتاں مل دیاں او یارو جے دا نام لیاں عزتاں مل دیاں جے تے درود پڑھن والے نو عزتاں مل دیاں بھلا او دی شان اندر کی کمی ہو سکتی ہے نا اللہ اکبر سبحان اللہ آئیے حضرات زی وقار میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم محبت دینال پیار دینال کیڑا پیغمبر نال اللہ اکبر شکل میں اجمل عقل میں اکمل نطقوں میں فیصل خلقوں میں افضل شکل میں اجمل عقل میں اکمل نطقوں میں فیصل خلقوں میں
افضل جامع مجمل خطبہ احمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم حق کا دلارا نبیوں میں نیارا آنکھوں کا تارا دل کا سہارا حق کا دلارا نبیوں میں نیارا آنکھوں کا تارا دل کا سہارا رشتوں میں پیارا رشتوں میں پیارا رشتہ احمد صلی اللہ علیہ وسلم مل کے پڑھ لو ذرا درود پاک صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم راہ پہ کانٹے جس نے بچھائے گالی دی پتھر برسائے راہ پہ کانٹے جس نے بچھائے گالی دی پتھر برسائے ان پر چھڑکی میرا پیغمبر ان پر چھڑکی پیار کی شبنم صلی اللہ پڑھ لو صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہ اکبر سبحان اللہ حضرات توجہ فرمانا غور کرنا میرے پیغمبر تے درود پاک ایدیاں کتنیاں عظمتاں نے کتنیاں شاناں نے کتنیاں بلندیاں نے نا اللہ اکبر میں قربان جاواں جیڑا بندہ میرے پیغمبر تے درود پڑھدا ہے نا ایسا بندہ میرے رب دے ہاں کتنا پیارا لگدا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا کائنات دے لوگو میرے پیغمبر تے درود پڑھیاں 10 رحمتاں تے اللہ تعالی بندے تے 10 گناہ بھی معاف کر دینے تے کل قیامت والے دن ایسے بندے دے اللہ جنت دے اندر 10 درجے بلند کر دینگے اللہ اکبر سبحان اللہ آئیے حضرات زی وقار آج دا خطبہ جمعۃ المبارک پکا کر کے لے جاؤ 10 دیو پیغام دے دیو او لوگو نبی دی عزت کرنا چاہندے جو تے نبی تے درود پڑھو نا نبی دا احترام کرنا چاہندے جو نبی تے درود پڑھو نا نبی دی توقیر کرنا چاہندے جو نبی تے درود پڑھو نا ظالمانو کافرانو فاسقانو گستاخانو نبی دے دشمنانو اونا دا جواب دینا چاہندے جو او گستاخی کرن تسی پڑھو اللہم صلی علی محمد وعلا آل محمد او خاکے بنان تسی پڑھو اللہم صلی علی محمد وعلا آل محمد کائنات دے لوگو میرا یقین ہے میرا ایمان ہے میرا عقیدہ ہے نا لوگ میرے پیغمبر دی گستاخی کرن مومن درود پڑھن کائنات دا رب گستاخانو میرے پیغمبر دے مومنہ دے سامنے درود پڑھن دی برکت دے نال ذلیل و رسوا کر دے گا
اللہ اکبر سبحان اللہ. کیونکہ مومن جدو نبی دی توہین ہوندی ہے نا تے مومن غم زدہ ہو جاندا, مومن پریشان ہو جاندا. تے درود پڑھن والے واسطے اللہ دے پیغمبر نے دسیا اذن تکفا غمکا ویغفر لک ذنبکا. لوگو غمی دے عالم دے اندر, پریشانی دے عالم دے اندر جیڑا بندہ درود پاک پڑھ دائے اللہ دے غم دور کر دیندے نے. اللہ اکبر سبحان اللہ. میں قربان جاواں میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم محبت دے نال, پیار دے نال, عقیدت دے نال. اللہ اکبر سبحان اللہ. میرے پیغمبر علیہ السلام تے درود دی عظمت کیا ہے نا. اور لوگو جیڑا بندہ میرے پیغمبر دی ذات تے درود پڑھدا کائنات دا رب ایسے بندے نو سلام پیش کر دینے. اللہ اکبر سبحان اللہ. میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ میری ذات تے درود پڑھدا, میرے تے سلام پڑھدا, ایسے بندے تے آسمان تو اللہ سلام پیش کر دینے. دلیل کی ہے نا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم. نبی پاک نا سیدنا عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے ایک دن میں تے اللہ دے پیغمبر علیہ السلام ایک جناب چل رہے ہیں ایک کھجور دا باغ آندا. اسی دونوں باغ دے اندر داخل ہو جانے ہیں تے اللہ دے پیغمبر علیہ السلام نا تھوڑی دیر بعد سجدے دے اندر چلے جاندے نے. اللہ اکبر. تے اللہ دے پیغمبر بہت لمبا سجدہ کر دینے. اللہ اکبر فرماندے میں حیران ہو گیا, میں پریشان ہو گیا کہ اللہ دے پیغمبر کہیں کتے اے نہ ہوئے اللہ تعالیٰ دے کول چلے گئے ہون, اللہ تعالیٰ سجدے دی حالت دے اندر اپنے کول بلا لیا. اللہ اکبر. تو میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام سجدے تو سار اٹھام دینے تے سیدنا عبد الرحمن دوڑ کر کے اللہ دے پیغمبر دے قریب آن دینے. کہن دینے اللہ دے پیغمبر کی ماجرا بنیا, کی گل بن گئی, تسی اتنا لمبا سجدہ کیوں کیتا. اللہ اکبر سبحان اللہ. میرے پیغمبر فرمان دے اے عبد الرحمن میں تے سجدہ اللہ دا شکریہ ادا کرن واسطے کیتا ہے نا. اللہ دے پیغمبر کس بات دا شکریہ ادا کیتا. فرمایا عبد الرحمن میں باغ دے اندر داخل ہویا, آسمان دا ایک فرشتہ میرے کول آیا ہے نا, آ کر کے کہندا اللہ دے پیغمبر آسمان دے رب نے فیصلہ کر لیا ہے نا, اللہ تعالیٰ نے اصول بنا دیتا ہے نا, جیڑا بندہ ایک مرتبہ پڑھے گا اللہم صلی علی محمد وعلا آل محمد. میں کہنا چاہوں گا ایک بارا حدیث سنن تو پہلے خود بھی پڑھ لئیے نا, محبت دے نال پڑھو نا اللہم صلی علی محمد وعلا آل محمد. اللہ اکبر. میرے پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا بندہ اے درود پاک پڑھ دا اللہ تعالیٰ ایسے بندے تے اپنی رحمت بیج دینے. تے جڑا بندہ میرے پیغمبر تے سلام بھی پڑھ دیندہ ہے نا, میرے پیغمبر نے فرمایا آسمان دا رب ایسے بندے تے اپنا سلام پیش کر دیندے نے. اللہ اکبر سبحان اللہ. او یارو کسے نو سلام کوئی چودھری کر دے وے, بندہ کہندا چودھری صاحب دا سلام آیا, کوئی ایم پی اے سلام بیج دے وے, بندہ کہندا اس علاقے دے ایم پی اے نے مینوں سلام پیش کیتا, اس علاقے دے جناب گورنر نے مینوں سلام پیش کیتا, اس علاقے دے وزیر نے مینوں سلام پیش کیتا. او میں اس بندے دی عظمت تو قربان جاواں, اس بندے دی شان تو قربان جاواں جڑا زبان چوں چند کلمے بولدا میرے رب نو اتنے پسند آندے نے, آسمان
سلام دا رب خود ایسے بندے تے سلام پیش کر دینے اللہ اکبر سبحان اللہ پھر پڑھو نا اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید اللہ اکبر سبحان اللہ حضرات توجہ فرمانا غور کرنا پہلا فائدہ میں بیان کیتا اللہ رحمتاں دا نزول کر دینے دوسرا فائدہ میرے پیغمبر تے درود پڑھیاں اللہ تعالیٰ دے فرشتے بندے واسطے دعاواں کر دینے او یارو مینوں پتہ لگے آ کم کراں تے میرے استاد میرے واسطے دعا کرنگے میں او کم کرم دی ہر ممکن کوشش کردہ یار میرے استاد نے نیک بندے نے دعا کرنگے مینوں پتا چلے آ کم دی وجہ کر کے فلان نے ایک بندہ دعا دے گا میں بڑی کوشش کردہ مینوں پتا چلے میرے ماں باپ میرے واسطے اس کم دی وجہ تو دعاواں کرنگے میں بڑی محنت کردہ کوشش کردہ او ویرو او کم کریے جیڑا کیتیاں ولی نہیں پیر نہیں فقیر نہیں نمازی نہیں حاجی نہیں زمین دا خاکی نہیں بلکہ آسمان دے نوری ملائکہ جے دے کرم نہ دعاواں دے رہے نے اللہ اکبر او کم کریے نا جڑے کیتیاں فرشتے دعاواں کرنگے تے تیریاں مشکلاں واسطے آسانی دی دعا کرنگے اللہ اکبر سبحان اللہ اگلا فائدہ میرے پیغمبر تے درود پڑھیاں اللہ تعالی اپنے اس بندے نو سلام پیش کر دینے اللہ اکبر آئیے میں کہنا چاہاں گا اور لوگو آج ہر بندہ نمازاں پڑھ دا روزے رکھ دا لیکن سب تو بڑی دل دے اندر ایک خواہش ہے نا اے کائنات دے ربا کل قیامت دا دن ہوئے اللہ میں ساتھ اپنے بابا و اجداد دا نہیں منگ دا میں اپنے بڑے وڈیریاں دا نہیں منگ دا اللہ قیامت والے دن مینو ساتھ محمد الرسول اللہ دا عطا فرما صلی اللہ علیہ وسلم ہر بندے دی خواہش ہے نا کہ یار مینو کتے اللہ دے پیغمبر دا ساتھ مل جائے اللہ دے پیغمبر دا پڑوس مل جائے بلکہ اے تے خواہش کنی بڑی ہے اللہ اکبر صحابہ کرام دے اندر خواہش کتنی سی اللہ اکبر سیدنا ربیعہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے صحابی نے اللہ دے پیغمبر دی بڑی خدمت کر دینے اللہ اکبر ایک دن اللہ دے پیغمبر نا خوش ہو کے کہندے ربیعہ تو بڑی میری خدمت کردہ ہے چل مانگ کی منگنا چاہنا میں تینو رب کو لے کے دے دینا اللہ اکبر میں قربان جاواں سیدنا ربیعہ دے شوق تو سیدنا ربیعہ دے ذوق تو اللہ اکبر اے نہیں آکھیا اللہ دے پیغمبر میری عزت ود جائے میرا مال ود جائے میری شہرت ود جائے نہیں اللہ دے پیغمبر جے کچھ رب کو لے کے دینا جے اللہ کو لے دیو کل قیامت والے دن اللہ تعالی مینو گناہگار نو تہاڈا ساتھ عطا فرما دے وے اللہ اکبر اگر کچھ چاہنا ہاں ربیعہ ساری خدمت دا صلہ چاہنا اللہ دے پیغمبر تہاڈا پڑوس چاہنا میرے پیغمبر نے فرمایا ربیعہ اور کچھ مانگ لے فرمایا اللہ دے پیغمبر اور بھی یہی کچھ ہے اللہ دے پیغمبر جنوں تہاڈا ساتھ مل گیا انہوں ساری کائنات دیاں عزتاں مل گئیاں اللہ اکبر سبحان اللہ اے شوق میرے پیغمبر دے صحابہ دا آؤ لوگو کیا ساڑھے دل اندر بھی یہ شوق ہے کہ نہیں ہے ذرا بول کے جواب دو ساڑھے دل اندر شوق ہے یا ہے الحمدللہ اللہ گناہگار ضرور ہاں پاپی ضرور ہاں خطاکار ضرور ہاں دانا اللہ بڑے نادان ہاں اللہ بڑے خطاکار ہاں لیکن کائنات دیا ربا ساڑھی زندگی دا ایک کی شوق ہے اللہ زندگی گزار جائیے کل قیامت دا دن ہوئے تیرا محبوب آپ آواز مار کے اپنے ہتھوں ہوزے کو سر پلا دے آمین کہہ دیو اللہ اپنے پیغمبر دے
دے ہتھوں حوض کوثر نصیب فرمائی تے جنت چاہیے جنت جائیے کسے وزیر دا ساتھ نہیں کسے بڑے دا ساتھ نہیں تیرے سونے پیغمبر دا ساتھ مانگ دیاں اپنے پیغمبر دا ساتھ نصیب فرمائی اللہ اکبر آؤ ہونے عمل دساں جدے نال میرے پیغمبر دا ساتھ ملدا اللہ اکبر سبحان اللہ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام میرے محبوب علیہ السلام نے فرمایا ان اول الناس بی یوم القیامہ اکثرهم علی صلاۃ کائنات دے لوگوں قیامت والے دن بڑے بڑے لوگ ہون گے نا لیکن جیڑا بندہ چاہتا ہے نا میں محمد دا ساتھ مل جائے قیامت والے دن جیڑا بندہ میں محمد دے سب تو قریب ہوئے گا میرے سب تو نیڑے ہوئے گا وہ کیڑا ہوئے گا نا فرمایا اکثرهم علی صلاۃ لوگو جیڑا بندہ دنیا تے چلدا پھردا جنہ میرے تے درود زیادہ پڑھدا ہے قیامت والے دن اللہ اتنا ہی میرے قریب کر دیں گے اللہ اکبر سبحان اللہ آؤ لوگو ساتھ مصطفیٰ قرب مصطفیٰ اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید اللہ اکبر سبحان اللہ آئیے حضرات زیوکار میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام تے درود پڑھیاں اللہ دے پیغمبر دا ساتھ بھی ملے گا تے لوگو دنیا دے اندر بندے نو غمہ تو نجات بھی ملے گی نا بن منگیاں اللہ رحمتاں کر دینگے دلیل کی ہے نا میرے پیغمبر علیہ السلام دے پیارے صحابی سیدنا ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ ایک دن میرے پیغمبر علیہ السلام دی خدمت دے اندر حاضر ہوئے نے آ کر کے کہندے نے اللہ دے پیغمبر جی میں دعا منگنا چاہنا میں نو دعا دا طریقہ تے سمجھا دے ہونا اللہ اکبر سبحان اللہ اللہ دے پیغمبر میں اے ارادہ کیتا ہے نا انج کریا کراں تواڈے میں جناب دعا منگن دا طریقہ اے ارادہ بنایا ہے نا اپنی دعا نو انج جناب چواں حصیاں دے اندر تقسیم کر لواں انہاں دے اندروں 3 حصے اپنے واسطے منگدا رواں ایک حصہ درود پڑھ لیا کراں اللہ اکبر سبحان اللہ تے نبی علیہ السلام نے فرمایا ما شئت فإن زدت فهو خیر لک اے ابی تو جناب جو کردا ہے اچھی بات ہے اگر کرے تے ٹھیک ہے نا لیکن اگر درود زیادہ پڑھ لویں تے تیرے واسطے زیادہ بہتری ہے نا اللہ اکبر سبحان اللہ حضرات توجہ کرنا غور کرنا او کون لوگ نے جڑے کہندے نے درود دے منکر او لوگو اسی تے کہندے ہاں درود بنا دعا کوئی نہیں درود بنا نماز کوئی نہیں درود بنا نیکی کوئی نہیں او لوگو درود آتے اعمال نے اعمال آتے درود دے نالا اللہ اکبر میرے پیغمبر علیہ السلام نے فرمایا بھئی درود زیادہ پڑھ لے اللہ دے پیغمبر اس طرح کر لینے دعا نو جناب 2 حصیاں دے اندر تقسیم کر دینے 2 حصے تواڈے تے درود پڑھن دے ایک حصہ تواڈے تے درود پڑھن دا ایک حصہ اپنے واسطے منگ لینا اللہ دے پیغمبر نے فرمایا ما شئت فإن زدت فهو خیر لک اے ابی جو تو چاہے تیری مرضی مگر جے اگر تو درود زیادہ پڑھے تے تیرے واسطے بہتریاں ہو جان گیاں اللہ دے پیغمبر اس طرح کر لینے دعا نو جناب 3 حصیاں دے اندر تقسیم کر دیاں 2 حصے درود دے ایک حصہ اپنے واسطے منگن دا میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ابی ٹھیک ہے بھی بات ہے نا لیکن اگر درود زیادہ پڑھے تے تیرے واسطے بہتریاں نے کائنات دے لوگوں ہن سیدنا ابی
فیصلہ کر دیتا اللہ دے پیغمبر پھر ابئی دی بات سن لو نا آج تو بعد ابئی جس وقت رب کو دعا منگن دا ارادہ کرے گا اپنے واسطے کوئی چیز منگے گا اپنے غم تو نجات منگے گا پریشانی دا حل منگے گا رزق منگے گا اولاد منگے گا اللہ دے پیغمبر ابئی دا جدوں ہاتھ اٹھے گا اپنی زبان جو اپنے واسطے کچھ بھی نہیں منگے گا اللہ دے پیغمبر ہاتھ اٹھا کے تواڈے تے درود ہی پڑھدا رہے گا اللہ اکبر سبحان اللہ میرے پیغمبر نے سنیا ابئی دی بات نو سنیا آؤ لوگو وظیفہ دے جاواں اپنے پیغمبر دی دسی بات سمجھا جاواں او لوگو اج مینوں تینوں سمجھ نہیں آندی اللہ کو رزق منگیے تے کنا منگیے اللہ کو اولاد منگیے تے کتنی منگیے اللہ کو پریشانی تو نجات منگیے کس طرح منگیے او لوگو میرے پیغمبر نے سوکھا تے آسان حل دس دیتا سیدنا ابئی نے کیا اللہ دے پیغمبر ہر وقت درود پڑھاں گا دعا جدوں بھی منگا گا درود ہی پڑھاں گا میرے پیغمبر نے فرمایا اے ابئی اذن تکفا خمکا ویغفر لک ذنبکا میں اپنے الفاظ دے اندر ایویں کہاں گا او کائنات دے لوگو جیڑا بندہ سیدنا ابئی نو میرے پیغمبر نے دس دیتا اے ابئی اگر درود تو اپنا لیں گا ہاتھ اٹھا کے درود تو پڑھتا رہے گا آسمان دا رب تیرے بغیر کیا تیرے گناہ بھی معاف کرے گا تینو جناب تیری ضرورت بھی عطا کرے گا جو تو نہیں مانگ سکتا اللہ بن منگے عطا کرے گا اللہ اکبر سبحان اللہ لوگو پھر پڑھیا کرو نا اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید اللہ اکبر میں تے محبت نال کہاں گا اوے میرے پیغمبر تے درود پڑھیاں رحمتاں مل دیاں بہاراں مل دیاں فضاواں آم دیاں رزق مل دا اولاداں مل دیاں پریشانیاں تو نجات مل دیئے نا اللہ اکبر او مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیات بہاراں مل گئیاں مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیات بہاراں مل گئیاں آقا تے درود تے سلام پڑھیے آقا تے درود تے سلام پڑھیے ہر ویلے ہر صبح شام پڑھیے ہر ویلے ہر صبح شام پڑھیے پڑھیا درود پڑھیا ساڈا عقیدہ پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں اللہم صلی علی محمد وعلا آل محمد صلی اللہ علیہ وسلم حضرات توجہ فرمانا غور کرنا میرے پیغمبر علیہ السلام دی ذات بابرکت درود پاک دی عظمت درود پاک دی فضیلت اللہ دے پیغمبر علیہ السلام نے واضح کر دیتی ہے نا اللہ اکبر آؤ لوگو ہن جیڑا بندہ میرے پیغمبر تے درود نہیں پڑھدا ایسا بدبخت بندہ دنیا تے کوئی نہیں ہے نا اللہ اکبر اسی کہنے ہیں بخیل بندہ اوے جڑا مال خرچ نہیں کردا بڑا کنجوس بندہ ہے نا او بندہ جڑا جیب چو پیسے خرچ نہیں کر سکدا او لوگو اے
تے ساڈی تواڈی زبان دا بخیل بندہ اسلام دی نظر دے اندر میرے رب دے نزدیک سب تو بڑا بخیل بندہ وہ ہے جیڑا کم از کم میرے پیغمبر تے درود نہیں پڑھ سکدا۔ میرے پیغمبر نے فرمایا البخیل الذی لوگو بخیل او شخص ہے جدے سامنے محمد رسول اللہ دا نام آ جائے او بدبخت اور تے بڑے کام کرن واسطے تیار ہے لیکن زبان چو اے نہیں کہہ سکدا صلی اللہ علیہ وسلم۔ اللہ اکبر سبحان اللہ۔ حضرات میرے پیغمبر علیہ السلام تے درود پڑھندا اگلا فائدہ جڑا بندہ درود پڑھے گا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام نے فرمایا لوگو من صلی علیہ حین یصبح عشرا جیڑا بندہ جدو صبح کردہ ہے میرے تے 10 مرتبہ درود پڑھ دیندہ، شام کردہ ہے میرے تے 10 مرتبہ درود پڑھ دیندہ، اپنی زندگی دا معمول بنا لیندہ ہے، اپنی زندگی دی روٹین بنا لیندہ ہے، اپنا صبح دا ناشتہ تے شام دا ڈنر بنا لیندہ ہے، ایک اللہ دے پیغمبر دی ذات تے 10 مرتبہ درود پڑھنا ایسا خوش بخت بندہ ہے۔ میرے پیغمبر نے فرمایا ادرکتہ شفاعتی یوم القیامہ، کل قیامت دا دن ہوئے گا، لوگ پریشانیاں دے اندر ہونگے، کوئی جناب رب دے غصے تو ڈر رہا ہوئے گا، کوئی پسینیاں دے اندر شرابور ہوئے گا، اینج جناب بندہ گناہگار تے خطاکار اینج اللہ دے سامنے اللہ دے طرفوں جناب عذاب دے قریب ہوئے گا، اینج فرشتے انہوں جہنم دی طرف لے کے جانی والے ہونگے، ایدے نامہ اعمال دے اندر صرف صبح شام 10 مرتبہ درود دی وجہ کر کے میرا محبوب اللہ دے دربار اندر ریٹ دائر کر دے گا اپنے اس غلام نو صبح شام 10 مرتبہ درود پڑھن دی وجہ کر کے جنت دے اندر اپنی شفاعت دے نال لے جائے گا۔ اللہ اکبر، اپنے نال لے جائے گا میرا پیغمبر۔ آؤ لوگو درود پاک دی کتنی برکتیں، میرے محبوب دی درود دیاں کتنی عظمتاں نے۔ لوگو جیڑا بندہ میرے پیغمبر دا درود دا من کرے، میرے پیغمبر نے فرمایا رغم انف رجل، ایسا بندہ ناک خاک آلود ہو جائے، ایسا بندہ رسوا ہو جائے جس بندے دے سامنے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نام لیا جائے او بدبخت میرے پیغمبر تے درود نہ پڑھ سکے۔ اور لوگو آئیے ساڈا پیغام ہے، ساڈا اعلان ہے، اپنی نماز اندر تشہد دے وقت درود نو لازم پکڑو، اپنی اذان تو بعد میرے پیغمبر تے درود پڑھیا کرو، میرے پیغمبر تے چل دے پھر دے درود پڑھیا کرو، صبح و شام پڑھیا کرو۔ میرے پیغمبر علیہ السلام تے درود پڑھن دا ایک اور وقت میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اپنی دعا اندر درود ضرور پڑھیا کرو۔ اللہ اکبر، میرے پیغمبر علیہ السلام دے سامنے نا ایک جناب صحابی آیا سیدنا فضالہ رضی اللہ تعالیٰ عنہ، اینجے جناب دعا منگل لگے نے، اللہ دی حمد کی تھی تے دعا منگنی شروع کر دی تھی۔ نبی علیہ السلام نے فرمایا ایس اللہ دے بندے نے جلدی کر لئیے، اتنی دیر دے اندر ایک اور آیا، انہیں اللہ دے پیغمبر علیہ السلام دے سامنے بیٹھ کے پہلے اللہ دی حمد کی تھی، پھر نبی علیہ السلام تے درود پڑھیا۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا حاض المصلی سل تجبہو، اے اللہ دے بندے ہون تو جو عمل کر لیا میرے تے درود پڑھ لیا، ہون سوال تو کردا جا رب تینوں عطا کردا جائے گا۔ اللہ اکبر، درود پاک پڑھیاں رب دعاواں قبول کر دینے، درود پاک پڑھیاں رب نمازاں قبول کر دینے۔ اور لوگو جیڑا بندہ درود دا من کرے، میں کہنا چاہواں گا میرے پیغمبر دی شان دا من کرے، درود پاک میرے پیغمبر دی ذات تے ساڈا فریضہ ہے، ساڈے تے لازم ہے۔ جس وقت ساڈے محبوب دا نام آوے اسی محبت دے نال پیار دے نال اللہ دے پیغمبر علیہ السلام تے درود پڑھیے۔ ایک بار محبت نہ پڑھ دو اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم
انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکتا علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید وما علینا الا البلاغ المبین.